بابے ایتھوں اٹھانا تو اٹھاواں کیویں کسے بندے دسیا انہاں نے ایک بڑا لاڈلا جا نزاکت بھائی بڑا لاڈلا مرید ہے بابا بودلا بہار صوفی احمد صاحب دکھنے والے پاسے کلندر پاک لیٹیں تو چھاڑے والے پاسے بابا بودلا بہار نہ مزار ہے میں آپ ویکھ کے آیا کسے جا کے دسیا بابا بودلا بہار نو اپنے پیراں آکھو اس ٹبے تو اٹھ جاؤ اتھے اجازت نہیں گل بڑی لمبی اختصار نال وقت اجازت نہیں دیندا کلندر پاک کو جا کے بابا بودلا بہار آندے حضور وہ لوگ نہیں رہن دیندے وہ آندے نے بابے آپ اٹھ جا کلندر پاک مسکرائے تے فرمایا بودلے آرام نال بے جس پہ جیا او جانے تے میرا خدا جانے اسی کیڑا آپ پہ آیا سرکار فرمایا میں نہیں اٹھنا جی میں گمگول شریف علیہ نبی ڈاکواں کیا سے آج اوہی ہوتے روٹیاں پہ تقسیم کر دے تو گرامی قدر حضرات جس ویلے نا گل حدوں لگ گئی انہاں کیا بابا اٹھ دا نہیں 3 دن گزر گئے چوتھا دن انہاں پتہ کی کیتا کسائی ہوتے زن انہاں کیا ہوا نپو ہے اس نے مریدیں آتے آج پیرا تو کہنے کے سرے تک ٹک چھوڑو پیرا تو لے کے سرنے والا تک بابا بودلا بہاراں ٹکیا کسائیاں گوشت جرلایا گوشت لوگ لے کے گھر ٹر گئے وچوں ایک سیانا بندہ اٹھے آتے اس جا دسیا کلندر پاک نو 5 منٹ زیادہ تھوڑے 5 منٹ لیسا کلندر پاک نو جا کے دسیا حضور آپ دا غلام بودلا بہار تے آج کسائیاں ٹک کے گوشت جرلا چھوڑیا اگے بھی تے پھر کلندر آیا نا کلندر پاک فرمایا کوئی گل نہیں جس لئے کلندر نو لوڑ ہونی ہے بودلے دیتی کلندر آپے بلا لوے گا جس لئے شام پئی بات رہا لے ہو بھائی بشیر صاحب نے چلی اس میں نہیں محفل چان والے ہو جس لئے شام پئی تے کلندر پاک نے آواز ماری او بودلے کتھے میں آئے ہائے آپانا سبحان اللہ علماء کتاباں جو لکھیا کہ جنہاں ہانڈیاں میں گوشت پیا پکنیا انہاں ہانڈیاں جو بوٹیاں اچھلیاں تے بابا بودلا بہار بنیا ایتھے پھر عاشقی آندہ ہے عاشق آندہ ہے چنگا لگ دے علی والا میں صرف 5 منٹ 5 تن پاک دینا دے منگے نے چنگا لگ دے سارے آنکھوں چنگا لگ دے علی والا سونا لگ دے سونا لگ دے علی والا پیارا لگ دے کسے بھی میدان وچوں کسے بھی میدان وچوں سونے لے سونے لے سونے لے نئیوں بھجدا علی والا نئیوں بھجدا علی والا چنگا لگ دے سارے آنکھوں چنگا لگ دے بات رہا لے ہوتا کہ توڑی محبت دی آواز علی پاک دی بارگاہ وچ نکلی ہوئی میں کلر کہار تک یاد کردہ جاواں چنگا لگ دے علی والا چنگا لگ دے چنگا لگ دے کسے بھی میدان وچ سن لے سن لے سن لے نئیوں بھجدا علی والا نئیوں بھجدا علی والا تے مار کے بودلا او مار کے بودلا سائیں جسے دم ہانڈیاں دے بچ پایا مار کے بودلا سائیں جسے دم ہانڈیاں دے بچ پایا دیور بدلے لال سخی دے جوش شباد کو آیا دیور بدلے لال سخی دے جوش شباد کو آیا بودلا کتھے میں تو ہونیا جایا جایا جا تینوں صدد علی والا تینوں صدد محبت دی آواز آوے چنگا لگ دے علی والا پیارا لگ دے پیارا لگ دے علی والا کسے بھی میدان وچ سن لے سن لے سن لے نئیوں بھجدا علی والا نئیوں بھجدا علی والا چنگا لگ دے والذین جاؤوا من بعدہم
یقولون ربنا اغفر لنا ولإخواننا الذین سبقونا بالایمان قرآن آندا ہے جڑے بعد چاہے دعا منگدے نے یا اللہ ساڈی بخشش فرما ولإخواننا الذین سبقونا بالایمان ساڈے انہاں بھائیاں دی بخشش فرما جڑے ایمان دی حالت میں دنیا تو ساڈے تو پہلے چلے گئے گرامی قدر حضرات پتہ چلیا دعائے مغفرت کرنا دعائے چیلم ایصال ثواب دی محفل شبینۃ القرآن نعتخانی دی محفل ہوئے علماء کرام نو بلا کے خطابات کرانا دنیا تو جان والے واسطے